غور کر دے جانا درا فرمایا سلاسن تین نشانیاں جڑے بندے دے اندر آ جان گیاں وجہ دا حلاوت الایمان او بندہ ایمان دی مٹھاس پا لے گا او بندہ ایمان دی شیرینی پا لے گا حضرات ذی وقار نبی پاک نے ایمان دینا لفظ حلاوہ جوڑے ہے حلاوت الایمان ایمان دی مٹھاس کی پتہ لگا ایمان بھی لذت رکھ دائے جویں بندے دے جسم واسطے مٹھی چیزے ایویں بندے دی روح واسطے بھی مٹھی چیزے سادے لفظاں چنج سمجھ لاؤ حضرات ذی وقار جڑا ایمان ہے اور روح دے لڈوان دا نام ہے جڑا ایمان ہے اے روح دی سویٹ ڈش دا نام ہے جڑا ایمان ہے اے روح واسطے موتی چور دے لڈوان دا نام ہے فرمایا حلاوت الایمان جڑے بندے اندر تین نشانیاں اور گیاں علامات وہ ایمان دی لذت محسوس کرے گا ایمان دی مٹھاس محسوس کرے گا پہلی نشانی کیڑی ہے فرمایا ان یکون اللہ و رسولہ احب الیہ مما سواہما فرمایا اللہ پاک دی ذات تو ساری دنیا جو محبوب ہو جائے اللہ پاک نڑو دا پیار ساری دنیا تو زیادہ ہو جائے اللہ پاک نڑو دی محبت دنیا کائنات دی ہر چیز تو ود کے ہو جائے جدو مالک بلاوے وہ دو سونے دیا پریاں دکانہ چھڑ کے اپنے مالک والا جائے جدو مالک نل ملاقات دا دل کر پوے پھر اپنا میری دا لباس اتار کے دو چادراں پا کے دو دے کر حج کر نور پوے جدو مالک الملک دی ذات دیواری آوے دسترخان کھانے نل پریا ہووے پورا دسترخان اس واتے چھڑ دے وے کہ غیر اللہ دے نام دا کھانا ہے ایمان اس چیز دا نام ہے جدو بندے نو ایمان دی مٹھاس مل جاندی ہے پھر اس بندے وچ جذبہ پیدا ہو جاتا ہے اپنا گرم گرم جوشیلا جوانی دا خون اللہ پاک دے رستے جندر ہاس کیوں بندہ قربان کر دیتا ہے اپنی جانا دی پرواہ تک نہیں کر دے مومن بندے فرمایا والذین آمنوا اشد حبا للہ فرمایا کائنات دے لوگوں میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میری یہ مومن کی بات ہے میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی میں اسی لیے مسلمان میں اسی لیے نمازی والذین آمنوا اشد حبا للہ مومن بندہ ایمان دی مٹھاس ہو دو باندھا ہے جدو دنیا دی ہر شے تو بد کے اپنے خالق نل پیار کردہ ہے اپنے مالک نل محبت کردہ ہے اور اپنے مالک دا در چھڑنا انہوں سب تو برا لگدہ ہے اپنے مالک نل بے وفائی کرنا انہوں موت دے برابر لگدہ ہے اللہ اللہ مومن اپنے رب نل وعدہ کردہ ہے اللہ میں مر دے سکنا پر تیرا در چھڑ سکدا اللہ جے تیرا در چھڑ کے مومن جے تیرا در چھڑ کے میں غیر دے در دے جاما اللہ اللہ جے تیرا در چھڑ کے میں اور دے در دے جاما
اللہ اللہ میرے اللہ سنے لجپال میں اس دن مر جاواں جے تیرا در چھڑ کے میں غیراں دے در جاواں میرے اللہ سنے لجپال میں اس دن مر جاواں اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا فرمایا اللہ تو بعد اللہ دے رسول نال بھی دی محبت انتی ہونی چاہیے ساری دنیا تو بعد کے نبی پاک نال پیار کرے جتے سونا بٹھا دے وے اتھے بیٹھ جائے جتوں سونا اٹھا دے وے اتھوں اٹھ جائے جتے سونا لگا دے وے اتھے لگ جائے نبی پاک اگے اگے اے مگر کملی والے دے پیچھے پیچھے زمانے والیاں دے نخریاں نو نہیں ویکھدا برادری دیاں روڑیاں نو نہیں ویکھدا لوکاں دیاں متھیاں تے پہن والے تیبڑاں نو نہیں ویکھدا اے زمانے دیاں تانے تے چڑکاں نو نہیں ویکھدا اے صرف اللہ دے پیغمبر دی سنت نو ویکھدا ہے میرے نبی دے طریقے نو ویکھدا ہے میرے نبی دی حدیث نو ویکھدا ہے میرے نبی دی سنت نو ویکھدا ہے میرے نبی دے عمل نو ویکھدا ہے فرمایا جدو بندہ ساری دنیا تو بد کے اللہ تی اللہ دے رسول نال پیار کر لگ جاندا ہے پھر انہوں امام دی مٹھاس لب جاندی ہے ایمان کی مٹھاس محسوس کرنے لگتا ہے پھر وہ بندہ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا اے پہلی نشانی مومن بندے دی جنہوں امام دی مٹھاس لب جائے وہ بندہ وہ ہندہ ہے اللہ تے اللہ دے رسول نال سب تو زیادہ محبت کرن والا تے دوسری نشانی کی ہے فرمایا کائنات دے لوگوں مومن بندے دی دوسری نشانی یہ ہے کہ مومن بندہ او دے نال محبت کردہ ہے اللہ واسطے جے نال بھی پیار کردہ ہے اللہ واسطے جے نال بھی محبت کردہ ہے اللہ واسطے جے نال بھی تعلق جوڑدہ ہے اللہ واسطے جے کل جا کے بہندہ ہے اللہ واسطے جے دا کھانا پکاندہ ہے اللہ واسطے جے نال ملاقات کردہ ہے اللہ واسطے مومن بندے دی زندگی دی اندر ہر دوستی اللہ دی رضا دی خاطر ہوندی ہے ہر بندے نال پیار ہوتا اللہ پاک دی رضا واسطے ہوندا ہے جڑا رب والا نہیں او دے نال مومن بندہ اپنی دوستی نہیں لگاندا او دے نال مومن بندہ پیار نہیں کردا او دے نال مومن بندہ اپنا تعلق نہیں جوڑدا اللہ اللہ میں قربان جاواں مومن بندہ صرف اللہ دی رضا واسطے لوکاں نال محبت کردا ہے لوکاں نال چلدا ہے ہن میں اپنے گریباں تے نظر پاواں تسی اپنے گریباں تے نظر پاو کیا ساڈا لوکاں نال تعلق اللہ دی رضا واسطے ہے کیا ساڈا لوکاں نال مرنا ورتنا اللہ دی رضا واسطے ہے کوئی نہ کوئی کسی نال تے حسن دی وجہ تو پیار پیا کردا ہے کوئی کسی نال جناب محبت او دی دولت دی وجہ تو کردا پیا ہے کوئی کسی نو آئی لو یو کہندا ہے او دے حسن دی وجہ تو کوئی کسی نو آئی لو یو کہندا ہے او دی دولت دی وجہ تو کوئی کسی نو آئی لو یو کہندا ہے او دی خوبصورتی دی وجہ تو آئی لو یو فی سبیل اللہ اللہ دی رضا واسطے محبت اللہ دی رضا واسطے پیار آج دنیا تے کوئی بھی نہیں کردا آج دنیا تے کوئی بندہ اللہ پاک دی ذات دی خاطر کسی نے تعلق نہیں جوڑدا حضرات تیزی بکار اے جدو جمعہ مک جائے گا تو اپنے گھرے چلا جائے گا اپنے گھرے جا کے اپنے یاراں دی لسٹ کٹ لے اپنے گھرے جا کے اپنے دوستاں دی لسٹ کٹ لے جب تو لسٹ کٹے گا تے تینوں پتہ لگے گا وچ کئی دودھ پینے مجنوں پے ہون گے وچ کئی فصلی بٹیرے پے ہون گے وچ کوئی جناب یار لویا لڑن کٹھا کیتا ہوئے گا ایسے یار کہ جنہ دا تعلق صرف مطلبی ہے جنہ دا ملنا گلنا صرف مطلبی ہے جنہ دا آنا جانا صرف مطلب دی حد تک بے فرمایا مومن
جہدے نال بھی تعلق جوڑدا ہے صرف اللہ دی رضا دی خاطر جوڑدا ہے لہذا خطبہ جمعہ تو بعد اپنے یاراں دی چھانٹی کر انج دے سارے مطلبی یار فارغ کر دے یار او بنا جڑا اللہ دی رضا دی خاطر تیرے نال چلے جڑا رب دی محبت دی خاطر تیرے نال چلے بلکہ میں تیج کہاں گا مطلبی یار فارغ کر دے یار انج دا بنا جی میں میرے نبی نے یار غار نو یار بنایا ہے انج دے یار بنا جی میں کمری والے نے یار غار نو یار بنایا اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقت جڑا سچا یار ہوندہ ہے نا جہدے نال بندے دا تعلق رب والا ہوندہ ہے وہ دیا دو نشانیاں نے کیڑیاں پہلی نشانی ہے وے انہوں تسی آکھو آؤ جی چلیے جو کوئی نہیں کہا گا کتھے جانا ہے کدوں جانا ہے کنے وجہ جانا ہے کدوں آنا ہے کی لین جانا ہے کنا ٹائم لگے گا نانا یہ مطلبی یارہ دیا نشانیاں نے تے جیدے نیال تعلق تیرا رب دی رضا دی خاطر سچا تے پکا ہوئے گا انہوں جدو تو کہیں گا جانا ہے اور تیر نل تر پائے گا نبی پاک علیہ السلام مکہ دی گرمیے پتھریلا علاقہ ہے توپ بڑی پیندی پئیے عرب دا ہر بندہ گرمی تو ڈردہ اپنے کار بڑے آپے آئے میرے پیغمبر اپنے گھروں نکلے سدھے جناب صدیق دے گھر گئے دوپہر دا وقت ہے گرمی تو ڈردہ کو بندہ باہر نہیں جاندہ کہ میرے آقا نے فرمایا صدیق جانا ہے اگو جناب صدیق نے نہیں آکھیا کدوں جانا ہے کنے بجے جانا ہے نانا حضرت صدیق فرما دینے میری حاضر آقا جانے لکھ بار کراں قربانے اور میری حاضر ہے سچا یارے اور میری حاضر آقا جانے لکھ بار کراں قربان میرے وس وچ نہیں انکاری ساڈی عدلہ تو ہے یاری کار یار صدیق تیاری ساڈی عدلہ تو ہے یاری اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام چل پے حضرت صدیق بھی چل پے غار سور چڑھ دے پینے میرے پیغمبر دے پیران تے زخم پہ پیندے نے سچا یار جدو یار نو دکھ وچ ویکھ دائے وہ دو دنیا آنکھاں چوں آنسو ڈل دینے اپنے یار دی وجہ تو تڑپ جاندہ ہے وہ دی محبت اندر تڑپ جاندہ ہے وہ دے پیار اندر تڑپ جاندہ ہے جڑا جھوٹا ہے وہ ایدر جناب روندہ ہے ایدر منہ کر کے آسدہ ہے چنگا ہی ہویا چنگا ہی ہویا چنگا ہی ہویا پھس گیا بڑا ناٹے خاں بندہ سی اے مطلبی یارہ دیاں نشانیاں نے تے سچا جڑا ہوندہ ہے نا وہ اپنے یار دی خاطر ہے اللہ دی رضا دی خاطر محبت کرن والا اپنے یار دے دکھوں اپنا دکھ سمجھدا ہے میرے پیغمبر قاری سور پہ چڑھ دینے پیران تے زخم پہ گئنے میرے پیغمبر دے پاؤں مبارک زخمی ہو گئنے حضرت صدیق اکبر دی نظر پہ گئی ہے تے کی فرما دینے او کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے او کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے میں بڑھ جاواں اس باری ساڈی عدلہ تو ہے یاری کار یار صدیق تیاری ساڈی عدلہ تو ہے یاری اللہ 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 فرمایا والذین آمنوا اشد حبا للہ فرمایا کائنات دے لوگوں دوسری نشانی مومن بندہ جڑا ایمان دی مٹھاس محسوس کردہ ہے اے ہے کہ وہ دل نال بھی تعلق جوڑے گا اللہ دی رضا دی خاطر جوڑے گا تے تیسری نشانی نبی پاک نے کیڑی بیان کی تھی میرے آقا فرما دینے مومن بندے دی تیسری نشانی ہے وے انہوں واپس کفر وچ جانا اسلام چھڑ کے واپس کفر وچ جانا
جانا انہوں انجی برا لگدا ہے جویں آگ وچ جانا بندے نوں برا لگدا ہے جویں کو بندہ پسند نہیں کردا مینوں آگ وچ سٹ دتا جائے ایویں مومن بندہ پسند نہیں کردا کہ ایمان چھڈ کے میں کفر وچ چلا جاواں حضرات دی وقار اس بات کو سامنے رکھتے ہوئے ذرا اندازہ کیجئے اور دیکھیے کہ مومن کون ہے ہم جانتے ہیں ایسے لوگوں کو اور جنہ پاسپورٹاں دی خاطر اپنی ویزیاں تے پتہ نہیں کی لکھوایا ہے اور جنہ ٹکیاں دی خاطر اپنا ایمان بیچی آئے اور جنہ نوکریاں دی خاطر اپنے ایمان دا سودا کیتا ہے انہاں نوں ایمان دی حلاوت نہیں ملی انہاں نوں ایمان دی مٹھاس دا نہیں پتا ایمان کی لذت یہ ہے بندہ کفر میں جانا اتنا برا سمجھتا ہے جیسے آگ میں جانے کو برا سمجھتا ہے کسے ملک دا ویزا لب گیا تے ایمان چھڑ دیتا کتے نوکری لب گئی تے ایمان چھڑ دیتا نا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار مومن بندے دی نشانی نہیں مومن بندہ امام تے ڈٹ جاندہ ہے پکا ہو جاندہ ہے صحیح البخاری اندر بیتان دیئے غزوہ تبوک دا موقع نبی پاک علیہ السلام نے اپنے یاران دے اندر عام منادی فرما دیتی فرمایا بھی غزوہ تبوک دی جنگ شروع ہونے والی ہے چھتی چھتی تیاری کرو تے تبوک وال روانہ ہو جاؤ نبی پاک علیہ السلام دے صحابہ تبوک دی جنگ بار روانہ ہم دے پہنے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ نے فرما دینے میرے کل کدی یہ نہ مال نہیں ہویا جنہ میرے کل اس دفعہ مال ہے لوکاں کل ایک سواریاں میرے کل دو سواریاں موجود نے تے میں آکھیا عید کی میرے کل مال بڑا زیادہ ہے عید کی میں جناب بڑھ چڑھ کے جہاد کرنا ہے فرماتے نے 2 سواریاں میرے کل موجود نے نبی پاک دے صحابہ دے دستے تبوک وال جانے شروع ہو گئے آج 10 بندے چلے گئے کل 100 بندہ چلا گیا پرسوں 200 بندہ چلا گیا ہج کر کے نبی پاک دے یار تبوک وال روانہ ہم دے پہنے تے میں سوچیا جا لین جو ساریانوں میں سکون نال جاواں گا میرے کل سواریاں بھی 2 نے تے پریشانی کوئی نہیں میں بڑے آرام نال پہنچ جانا ہے فرماتے نے ذہن وچ میرے گل ہے تے کل دا دن آیا میں آکھا پرسوں جانے پرسوں دا دن آیا میں آکھا چوتھ جانے یعنی سستی کردہ گیا حتیٰ کہ سستی انی غالب آ گئی کہ نبی پاک دے سارے مجاہدین غزوہ تبوک اندر شامل ہو گئے حتیٰ کہ جنگ شروع ہو گئی جنگ لگ کے جنگ ختم ہو گئی تے میں ہجے پھردہ پیا مدینے دی اندر میں انی سستی کر لئی زندگی کدی میں نے سستی نہیں کی تھی نبی پاک علیہ السلام دے صحابہ جنگ کر کے واپس آن دے پہنے تے نبی پاک دی عادت مبارکہ اللہ دے پیغمبر جدوں بھی کتوں واپس آن دے تے سدھے مسجد وچ جان دے مسجد دے وچ نبی پاک غزوہ تبوک تو بعد آئے سارے مسلمان میرے پیغمبر نال ملاقات واسطے گئے جڑے مدینے وچ سن نہیں جا سکے کسی عذر دی وجہ تو تے میں نہیں چلا گیا تے سارے جناب بیٹھے نے اپنے عذر پیش پہ کر دینے جی میں فلاں مجبوری بن گئی میں تاں جنگ اندر نہیں جا سکیا وہی کہتا جی میں فلاں مجبوری بن گئی میں تاں نہیں جا سکیا فرماتے نے میں سارے دیاں گلاں سندا پیا واں وچ کئی بندے جھوٹ بھی بولی جاندے نے غلط بیانیاں بھی کیتی جاندے نے میں بھی دل وچ سوچیا میں نبی پاک علیہ السلام دے سامنے جانا واں اللہ دے پیغمبر دے سامنے کو کوڑ عذر بنا کے پیش کر دینا واں انہی کر دیاں میری باری بھی آ گئی میں نبی پاک دے سامنے بہ گیا اللہ دے پیغمبر نو میں سلام پیش کیتا آپ نے میرے سلام دا جواب دیتا آقا فرماتے نے کعب تو غزوہ بدر اندر غزوہ تبوک اندر نہیں گیا کی مسئلہ بڑے ہیں تے فرماتے نے میں نیوی پا لئی پہلے تے قدہ منٹ میں سوچیا کہ میں ہن کیڑا بہانہ لاواں پھر میرے دل وچ آواز آئی نہیں یار ایڈے وڈے محبوب دے سامنے بہانہ لانا نہیں بندا